ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا صلى الله عليه وسلم ونشهد أن محمدا صلى الله عليه وسلم قرأت بك يا رسول الله صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى في الكتاب المجيد والفرقان الحميد قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى آمنت بالله صدق الله مولانا العظيم بلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحل لنا أشكالنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بآواز بلند محبت راشا پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله صلى الله عليه وسلم اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار امام الانبیاء علیہ تحیات و ثنا دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے عزیز دوستو بزرگوں بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیزان گرامی، وعدے دے مطابق اور کافی دوستان دے فرمائش دے مطابق آج دے خطبہ جماعت المبارک دے اندر تاجدار حل عطا
شہنشاہ ولایت امیر المومنین دماد رسول صحابہ دا مشیر تے سنیاں دا پیر سبحان اللہ حضرت امیر المومنین سیدنا علی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ آپ دے متعلق چند بات عرض کراں گا۔ دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے اور میں نو سنا کے توانو سن کے اللہ سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان اللہ عزیزان گرامی، ساڈا اہل سنت و جماعت دا عقیدہ ہے جڑا کسے صحابی دا گستاخ ہوئے او بھی مسلمان نہیں، تے جڑا آل جو کسے دا گستاخ ہوئے او بھی مسلمان نہیں، ایمان والا نہیں۔ اسی جس طرح امام الانبیاء دے صحابہ نو مننے ہاں، الحمدللہ اس تو زیادہ بہتر حضور دی آل نو مننے ہاں۔ اے کوئی مت سمجھے کہ اسی صحابہ نو مننے ہاں تے آل نو نہیں مندے، بلکہ ہم ہی اصحاب رسول کو ماننے والے ہیں۔ میرے استاد محترم قبلہ خطیب الاسلام مفسر قرآن حضرت پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمت اللہ تعالی علیہ آپ فرمایا کرتے سن کہ ہم ہی اصحاب رسول کو مانتے ہیں اور ہم ہی اہل بیت کو مانتے ہیں۔ جڑے صحابہ دا نعرہ لاندے نے وہ صحابہ نو بھی نہیں مانتے، جے صحابہ نو مانتے تے مولا علی بھی تے صحابی ہے نا، مولا علی بھی تے صحابی نے نا، امام حسن بھی تے صحابی نے نا، امام حسین بھی تے صحابی رسول نے نا۔ اگرچہ انہاں نو اللہ نے ڈبل فضیلت عطا فرمائی ہے، صحابی رسول بھی نے تے آل رسول بھی نے، اور ایک صحابی دا لفظ اینا جامع لفظ ہے کہ جڑا آل واسطے بھی استعمال ہو سکتا ہے تے اصحاب واسطے بھی استعمال ہو سکتا ہے۔ حضور دے امام الانبیاء دے اہل بیت حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا، حضرت امام حسن، حضرت امام حسین شہید کربلا، یہ آل رسول بھی نے، خون رسول بھی نے تے اصحاب رسول بھی نے۔ بلکہ ساڈا تے عقیدہ سنیا دا اسی تے اونوں مننے آ جڑا سرکار دا غلام ہے، جڑا سرکار دا غلام۔ اسی نہ صحابہ دے منکر نہ اہل بیت دے منکر نہ ازواج رسول دے منکر۔ جس طرح اہل بیت رسول نو مننے آ اسی طرح ہی اصحاب رسول نو مننے آ، جس طرح صحاب رسول نو مننے آ اسی طرح ہی ازواج رسول نو مننے آ۔ جڑے اصحاب دا نعرہ لاندے نے وہ اصحابہ نو بھی مندے نہیں، جڑے آل دا نعرہ لاندے نے وہ آل نو بھی مندے، جی آل نو مندے ہون تے مولا حسن بھی تے آل رسول چنے نا، کیوں جی؟ مولا حسن بھی تے آل رسول نے نا۔ جڑے صحابہ دا نعرہ لاندے نے جی اسی صحابہ نو مننے ہاں، امام حسین بھی تے صحابی رسول نے نا۔ کس طرح امام علی مقام امام حسین دے قاتلاں نو جڑا وے امیر المومنین آکھیا جائے گا؟
ਜੇ ਸਹਾਬਾ ਦਾ ਸਹੀ ਤਰੀਕੇ ਨਾਲ ਮੰਨਣ ਵਾਲਾ ਹੋਵੇ ਤੇ ਕਦੇ ਵੀ ਯਜ਼ੀਦ ਨੂੰ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ ਨਹੀਂ ਮੰਨੇਗਾ, ਬਲਕਿ ਯਜ਼ੀਦ ਤੇ ਲਾਨਤ ਪਵੇਗਾ। ਕੀ ਕਰੇਗਾ ਯਜ਼ੀਦ ਤੇ? ਕਿਉਂ? ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਕਾਤਲ ਹੈ, اور صرف امام حسین دا قاتل نہیں بلکہ کئی صحابی رسول حافظ قرآن صحابہ نو یزید نے شہید کرایا۔ اس واسطے جڑے صحابہ دا نعرہ لاندے نے صحابہ نو منن والے نہیں، صحابہ کو بھی اہل سنت مانتے ہیں۔ ہم ہی صحابہ رسول کو مانتے ہیں اور ہم ہی اہل بیت کو مانتے ہیں۔ تو عزیزان گرامی بات طویل نہ ہو جائے، اور مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ پھر او نے شیر خدا سبحان اللہ، حیدر کرار اسد اللہ جنہوں میرے آقا نے اپنا ویر آکھیا ہے، اور پھر مولا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ او نے جڑے صحابی رسول بھی نے، جڑے چوں یاراں وچ بھی شامل نے، جڑے چوں یاراں وچ بھی نے، پنج تن پاک وچ بھی نے، تے حضور دی آل وچ بھی نے۔ تو عزیزان گرامی تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ تلاوت کیتی۔ خالق کائنات نے فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ سارے بولو سبحان اللہ۔ فرمایا پیارے محبوب اعلان کر دیو۔ یا اللہ کی اعلان کرا؟ فرمایا اعلان کر دیو قل لا اسألکم، اے میرے غلاموں میں تواڈے کولوں کسے چیز دا سوال نہیں کردا، کسے چیز دا سوال میں تواڈے کولوں کچھ نہیں منگدا۔ آقا جان جے حکم ہوئے تے دولت دے ڈھیر لا دئیے؟ فرمایا نہیں، اللہ نے ہر چیز سارے خزانے دیا چابیاں مینوں عطا فرمائیاں نے۔ واللہ یوتی وانا قاسم، فرمایا رب نے خزانیاں دیا چابیاں مینوں دتیاں نے، ونڈنا تے میں یا مینوں تساں کی دینا نہیں۔ اے آقا جان مال دولت جائیداد نہ لا دئیے؟ فرمایا نہیں، قل لا اسألکم، کچھ نہیں منگدا۔ آقا جان پھر دئیے کی؟ فرمایا الا المودۃ فی القربى، میرے قریبیاں نال پیار کریا جی۔ میرے سارے بولو نا، میرے قریبیاں نال، میرے قریبیاں نال پیار کریا جے۔ تے قریبی کون ہے؟ سب تو پہلے قریبی والدین۔ کون آندا میرے ماں پیو میرے قریب نہیں سن؟ سب تو پہلے قریبی والدین ہوندے نے، اس تو بعد بیویاں، ایک ہوئے تو بیوی بہتیاں ہوندے بیویاں، اس تو بعد اولاد، جڑا کہ اولاد تے قریبی ہوندی ہے بیویاں نہیں ہوندیاں۔ انہوں بندہ آکھے ذرا گیٹو اندر ہو کے کہتے سے بیویاں قریبی نہیں، پھر پتہ لگنا نا اندر کنج جانا ہمیں۔ اس واسطے والدین مصطفیٰ بھی حضور دے قریبی نے، حضور دی ازواج بھی حضور دے قریبی نے، تے حضور دی آل بھی حضور دے قریبی نے۔ الحمدللہ سنی مسلمان ہوئے جڑا حضور دے والدین نو بھی ماندا ہے، حضور دی ازواج نو بھی ماندا تے حضور دی آل نو بھی ماندا ہے، حضور دی آل نو بھی ماندا ہے۔ تو عزیزان گرامی حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا نے فرمایا کلمہ پڑھان دا صلہ مانگنا وا میری آل نال پیار کریا جی۔ کلمہ پڑھان دا صلہ منگیا حضور نے کہ میرے علی نال پیار کریا جی، میرے علی نال، علی دی محبت ہی عین ایمان ہے۔
اور اس گھرانے دا اگر پیار نہیں تے ایمان نہیں. اس گھرانے دی وجہ تے ساڈے تک قرآن پہنچیا. اس گھرانے دا صدقے تے ساڈے تک نماز پہنچی. اسے گھرانے دا صدقہ تے دین اسلام ساڈے تک پہنچیا ہوئے. اگر اس گھرانے نے قربانیاں نہ دیتیاں ہوندیاں تے آج مسیتاں چ اذان نہ ہوندی. اور پھر مسلمان بھائیوں، میرے آقا امام الانبیاء دے غلاموں، اس واسطے ہم ہی اصحاب رسول کو مانتے ہیں اور ہم ہی آل رسول کو مانتے ہیں اور ہم ہی ازواج رسول کو مانتے ہیں. ہم ہی. اور صحابی دا لفظ ہے نا جامع میں. اور پھر علی کیسا صحابی ہے؟ واہ سبحان اللہ، بولو سبحان اللہ. علی ورگا صحابی کائنات چ کوئی نہیں گا. میرے آقا امام الانبیاء نے اعلان نبوت فرمایا تو مرداں وچوں سب تو پہلے ابو بکر صدیق ایمان لے کے آئے. بچیاں چو مولا علی. کون؟ مولا علی. میرا تے ہو نظریہ آوے. صحابی کنو آندے نے جڑا محبت یا نگاہ والا حضور دی چہرہ و دوہا نو ویکھے، حضور دی زیارت کرے. بولو سبحان اللہ. صحابی کنو آندا جڑا حضور دی محبت نال زیارت کرے، ایمان دیا نظرہ نال حضور نو ویکھے، او صحابی ہے. علی تے دنیا تے آ کے سب تو پہلے ویکھی سرکار نو. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، نگر نگر گلی گلی. سارے بولو نگر نگر گلی گلی، نگر نگر گلی گلی. اور علی کیسا صحابی ہے جنہیں سب تو پہلے آنکھ کھولیے تو سرکار دا چہرہ ویکھیا. یہ دو وڈا صحابی کیڑا؟ اس تو وڈا صحابی کیڑا ہو سکتا ہے جڑا آنکھ کھولے تو ویکھی سرکار نو. حضرت امیر المومنین حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ حضور دے چچا زاد بھائی بھی نے. یہ رشتہ ہے آپس چ. حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی پیاری والدہ محترمہ حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا طواف کعبہ پیا کر دیا نے. لوگ طواف کعبہ پہ کر دے نے. حضرت فاطمہ بنت اسد حضرت علی شیر خدا دی امی جان طواف کعبہ پیا کر دیا نے. اگرچہ علماء دے اندر اختلاف ہے کہ مولا علی دی ولادت کعبے دی اندر ہوئی ہے یا باہر ہوئی ہے، لیکن میرا نظریہ اے وے علی دی ولادت کعبے دے اندر ہوئے تاوی باہر ہوئے تاوی حضرت علی جیسی ولادت کسے دی نہیں ہوئی. جیسی ولادت مولا علی دی ہوئی ہے کسے دی نہیں. کعبے دے اندر ہوئے پھر بھی عظمت والے نے، کعبے تو باہر ہوئے ولادت پھر بھی عظمت والے نے. اسی مولا علی دی عظمت اس واسطے نہیں مانتے کہ کعبے دے اندر پیدا ہوئے نے. اسی عظمت علی دی تا مننے حضور دے غلام ہوئے نے. حضور دے پیدا ہی حضور دے غلام ہوئے نے، اس واسطے علی دی عظمت مننے. حضرت فاطمہ بنت اسد کعبے دا طواف پیاں کر دیا نے. قانون قدرت دے مطابق
بچے دی ولادت دے ویلے جڑی تکلیف ہوندی ہے، درد ہوندی ہے، درد شروع ہوئی. حضرت فاطمہ بنت اسد پریشان ہو گئیاں. رش کعبے دا طواف بھی کرنی آ، بچے دی ولادت دا ویلا ہے، کتھے جاواں؟ روایتاں دے اندر آندا ہے کعبے دا دیوار شک ہو گئی تے ندا آئی کعبے چو، فاطمہ بنت اسد تینوں پریشان ہون دی ضرورت نہیں، یہ جڑا آن والا وے اے دی ولادت واسطے انتظام کعبے دے اندر کر دیتا گیا ہے. اے دی ولادت واسطے انتظام کعبے دے اندر کر دیتا گیا وے. حضرت مولا علی شیر خدا دی ولادت ہوئی، ماں جی لے کے گھر آئیاں. کئی دن گزر گئے نے، حضرت مولا علی اکھاں نہیں پہ کھول دے. سبحان اللہ دی آواز نہیں آئی. مولا علی اکھاں نہیں کھولیاں. ماں جی نے پیغام بھیجا امام الانبیاء نو. حضور نو پیغام گیا، اے محمد بن عبداللہ تیرا ویر آیا ہے، تیرا ویر آیا ہے دنیا تے. امام الانبیاء چل کے گئے، والی میں تیرے نصیبہ تو قربان ہو جاواں جدے پیدا ہوئے تے نبیاں دا امام چل کے آوے. جدی ولادت امام الانبیاء چل کے آن، میرے آقا امام الانبیاء چل کے گئے، مبارک دیتی، چاچی جان مبارک ہوئے. آکھیا خیر مبارک. فرمایا چاچی جان تواڈے چہرے تے کوئی خوشی دے آثار نہیں معلوم ہوندے، پریشان لگ دیاں ہو. آکھیا محمد بن عبداللہ تیرا ویر تے آیا دنیا تے پر اکھاں نہیں پیا کھولدا. انج لگدا وے جس طرح کہ بنائی نہیں. میرے آقا فرمایا ہے چاچی جان اکھاں نہیں پیا کھولدا؟ ہاں بیٹا پتر اکھاں نہیں پیا کھولدا علی. فرمایا امی جان لیاؤ ہا ذرا میرے ویر نو، لیاؤ ہا ذرا میرے. امام الانبیاء نے ہاتھ پھیلائے. حضرت فاطمہ بنت اسد نے دین واسطے ہاتھ پھیلائے، میرے نبی نے لین واسطے ہاتھ پھیلائے. والی تیرے نصیبہ تو قربان نہ جاواں جدے واسطے نبیاں دا امام ہاتھ پھیلا رہا ہے. اور پھر میرے آقا امام الانبیاء نے اپنے ہتھاں چ مولا علی نو لیا. ہاتھاں وچ لین دی دیر سی، مولا علی نے اکھاں کھول لیاں. مولا علی نے اکھاں کھول لیاں. فرمایا چاچی جان تسی تے آندے سو اے ویندا نہیں، اے تے ویندا ہے پیا، اے تے ویندا ہے پیا. اور چاچی جان اے دی تے نظر مینوں کمال نظر لگ دی ہے، اے دی تے نظر ایسی کمال لگ دی ہے، ایک پہ گی تے داتا علی حجویری بن جاوے گا. اے دی تے نظر کمال ہے، ایک پہ گی تے غوث جلی بن جاوے گا، ایک پہ گئی تے مجدد الحسانی بن جاوے گا. اے دی نگاہ تے چاچی جان کمال نظر ہے، ایک پہ گئی تے جماعت علی بن جاوے گا، ایک پہ گئی تے مہر علی بن جاوے گا. چاچی تو آنی سے اکھاں نہیں کھول دیئے دی تے نظر ہی کمال نظر ہے. میرے نبی دی گود وچ علی آئے تے اکھاں کھول لیاں. اور پھر حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دنیا تے تشریف لے کے آئے تے سب تو پہلے کی ویکھیا امام الانبیاء دا چہرہ. سب تو پہلے کی ویکھیا سرکار دا چہرہ. امام الانبیاء دنیا تے تشریف لے کے آئے تے سر سجدے اندر، سر سجدے اندر. حضور تشریف لے کے آئے، ولادت ہوئی تے سر سجدے اندر.
امام الانبیاء نے سر سجدے اندر آ کے دسیا کائنات والے میں خدا نو مننا وا. مولا علی نے پہلی نگاہ نال امام الانبیاء نو ویکھ کے دسیا لوگوں میں امام الانبیاء نو مننا وا, میں نبی نو مننا وا. اور پھر اکھاں کھولیاں نا مولا علی نے تے میرے نبی فرمایا علی اکھاں کیوں نہیں سے کھولدا, علی اکھاں کیوں نہیں سے کھولدا, علی اکھاں کیوں نہیں سے کھولدا. آقا جان میں آیا وا تواڈے واسطے تے میں آنا سا اکھاں اودے ہی کھولنیاں نے جدو یار دا چہرہ آئے گا, جدو یار دا چہرہ آئے گا. یا او دا ترجمہ اس طرح کر لئیے, مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ جس ویلے امام الانبیاء دی گود اندر آئے نے اکھاں کھولیا میرے آقا امام الانبیاء نے فرمایا علی اکھاں کیوں نہیں سا کھول دا. اے آقا جان میں آیا تے تیرے واسطے میں چاہنا سا جنی دیر تک یار سامنے نہ آئے گا اکھاں کھولنی کوئی نہیں گیا. سب تو پہلے ویکھنا تے سرکار نو ویکھنا وے. یا اس طرح کہہ لو مولا علی نے جواب کی دیتا, آکھیا دل کردا اے سونیا ہر ویلے تینو کول بٹھا کے میں تکدا رواں. اے آقا جان مازاگ دے کاجل والیا سونیا محبوبہ میں اکھا دے تانی کھولنیا میں کیا امام الانبیاء آن گے میرا یار آوے گا تے میں اکھا کھولاں گا. دل کردا اے سونیا ہر ویلے تینو کول بٹھا کے میں باواز بلند بولو ذرا فضا گونجے. دل کردا اے سونیا تینو کول بٹھا کے میں, دل کردا اے سونیا ہر ویلے تینو کول بٹھا تکدا رواں. لولو میرا اکھیاں ہو جاون محتاج نہ میں اس اکھ دا رواں. لولو میرا اکھیاں ہو جاون محتاج نہ میں اس اکھ دا رواں. لولو میرا اکھیاں ہو جاون محتاج نہ میں. آؤ مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں, یا ایدہ ترجمہ حضرت سلطان بہو کلو کروا لئیے. آپ نے مولا علی دی ترجمانی کر دیا کی فرمایا مولا علی نے فرمایا عرض کیتی آقا جان میں کس طرح مہندہ تواڈے تو پہلے کسے نو. اے آقا جان لولو میرا اکھیاں ہو جاون محتاج نہ میں. تے سلطان بہو رحمت اللہ تعالی علیہ آپ نے کی فرمایا لولو دے لولو دے مڈ لکھ لکھ چشمہ لولو دے اوے مڈ لکھ لکھ چشمہ تے میں ایک کھولا ایک کجا ہوں تے مرشد دا دیدار یا حضرت باہو
مرشد دا دیدار یا حضرت باہو مرشد دا دیدار یا حضرت باہو مینو لکھ کروڑا حجاں عرض کیتی آقا جان اے مازاق دے کاجل والیا سونیا محبوبہ مرشد دا سبحان اللہ اے آقا جان میں آیا تے تواڈے واسطے گہرا نو ویندا ہی کس طرح سبحان اللہ اے آقا جان گہرا نو ویندا ہی کس طرح آقا جان میں آیا تے تواڈے واسطے ویکھنا بھی سب تو پہلے توانو ہی ہے آؤ مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں پھر میرے آقا امام الانبیاء دی گود اندر علی شیر خدا نے نبی دی گود اندر کون ہے مسلمانوں سارے بولو نا کون نبی دی گود اندر واہ علی میں تیرے نصیبہ تو قربان جاوا ہے بھی علی تے امام الاولیاء گود اندر تے نبیاں دے امام دی سبحان اللہ جدی گود اندر ہے او امام الانبیاء جڑا گود اندر ہے امام الاولیاء مسلمان ذرا غور کرتا جاوی اج ولادت ویلے علی نبیہ دے امام دی گود اندر مسلمانہ پھر او موقع آیا علی دی گود اندر نبی ہے اج موقع اے مسلمانہ علی نبی دی گود اندر علی ہے پھر او موقع آیا علی دی گود اندر نبی ہے مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ او ویلا آیا میرے آقا امام الانبیاء نے نماز عصر ادا کر لئیے سبحان اللہ نماز عصر ادا کر لئیے مسلمانہ حضرت مولا علی نو بلایا حضرت مولا علی شیر خدا چل کے آئے فرمائے علی ذرا تھے بیٹھ جب علی بیٹھ گئے میرے آقا امام الانبیاء نے مسلمانہ سر انور علی دی گود اندر رکھے آوے تے آرام کرنا شروع کر دیتا مسلمانہ ایک روایت دے اندر آندا وحی دا نزول شروع ہو گیا مسلمانہ جس ویلے امام الانبیاء آرام کر دے پے نے مسلمانہ علی ویندا پیا نبیاں دا امام خود اندر سر انور رکھ کے آرام پیا کردا ہے مسلمانہ علی امام الانبیاء دا چہرہ ویندا جاندا ہے پیا امام الانبیاء دی دید کردا جا رہا وے نظرہ ٹکا کے امام الانبیاء نو ویندا جا رہا مسلمانہ اچانک حضرت علی شیر خدا دے دل اندر خیال آیا ویکھیا تے سورج غروب ہوندا پیا مسلمانہ اکھاں وچوں آنسو آ گئے نے اکھاں وچوں آنسو آ گئے یا الہ العالمین تیرا محبوب کو دی اندر آرام کر رہا وے میں نماز عصر ادا کرنی ہے یا اللہ کی کرا نماز عصر ادا کرا تے تیرا محبوب دے آرام وچ خلل آ جاوے گا جے آرام وچ خلل نہ آ لیاواں تے نماز رہ جاوے گی عشق نے آکھیا علی نماز رہندی ہے تے روے لیکن یار دے آرام وچ خلل نہ آوے یار دے آرام وچ خلل نہ آوے مسلمانہ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اکھاں وچوں آنسو چلے کس وجہ تو آنسو آئے نماز ایک جاندی ہے پئی نماز قضا ہوندے ڈر چے نماز قضا ہون دے ڈر وچ اکھاں وچوں آنسو آ گئے میں کیا تو نعرہ تے مولا علی دا لاوے نعرہ تے امام الاولیاء دا لاوے مننے تے علی شیر خدا نو لیکن نماز دی فکر نہ ہوے میں کہ علی نو مننا نہیں علی نو مننا تائیں معتبر ہوے گا جے علی دے طریقے تے عمل بھی کردا ہوے گا میں کہ ایک نماز قضا ہوندا ڈر اکھاں جو آنسو مسلمانہ تیریاں کئی رہ جان زندگی دیا قضا ہو جان تینوں نماز دی فکر ہی نہ ہوے سویرے نماز فجر دا ویلا ہوے تے ستا رہے فکر نہیں ظہر دا ویلا ہوے تے کاروبار چ مصروف ہو جاوے نماز دا فکر نہ ہوے میں کہ تیریاں کئی قضا ہو جان تے نماز دا فکر نہ ہوے میں کہ علی دی فکر تے تا ہوے گا جے علی والا نظریہ بھی رکھدا ہوے گا
آ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ امام الانبیاء گود دے اندر سر انور را کے آرام کر دے بے اکھاں تو آنسو نکلے نے تے وضوحات دے چہرے تے ڈگے نے میرے نبی بیدار ہوئے میرے نبی بیدار ہوئے مسلمانہ فرمایا علی تینوں کنے رلایا ہے اے میرے علی تیری آنکھاں وچوں آنسو کا دے نے اے آقا جان تسا نماز ادا کر لی سی میں اجے پڑھنی سی تے آقا جان نماز قضا ہون دا ڈر سورج غروب ہو رہا وے اے آقا جان نماز دی محبت نال آنسو آ گئے نے میرے آقا نے فرمایا علی اے دس ادا پڑھنا چاہنا ہے کہ قضا پڑھنا چاہنا ہے اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں فرمایا علی نماز دی محبت چھے عرض کیتی آقا ہاں فرمایا علی نے جواب دیتا میرے خیال سے اس طرح کر لئیے کی عرض کیتی آقا جان اے مازاغ دے کاجل والیا سونیا محبوبہ مولا علی نے وار دی تیری نیند پہ نماز مولا علی نے وار دی اس واسطے مسلمانہ امام الانبیاء نو جگایا نہیں رب نے آکھیا علی تو میرے محبوب نو جگا کے نماز پیا پڑھنا جا تیری نماز ہی قبول نہیں تے پھر کی کرانگا علی دا عقیدہ ایسی نبی چاہوے تے ادا ہو سکتی ہے نبی چاہوے تے قضا ہو سکتی ہے حالانکہ امام الانبیاء دی شریعت دا حکم ہے قضا ہو گئی ہے پڑھ لو معافی ہو جائے گی پوچھا نہیں چاہے گا لیکن پھر بھی علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ عرض کیتی آقا جان کدے زندگی چے نماز قضا ہوئی نہیں زندگی چے نماز کڑے کڑے ہو جڑے علی نو منن والے ہو ہاتھ کھڑے کرو ہاں ماشاءاللہ جے صحیح معنی دے اندر علی نو منن والے ہو تے اج تو بعد نماز قضا ہونی چاہیے نہیں میں علی دا منن والا تا ہی مننا گا جے اج تو بعد تیری بھی نماز قضا نہ ہوئے اے آقا جان زندگی جے کدے قضا ہوئی نہیں آقا جان ادا پڑھنا چاہنا وا اور مسلمان بھائیوں میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا نے انگلی اٹھائی ہے مسلمانہ سورج نو انج اشارہ کیتا وے سورج اثر دے ٹائم تے آ گیا فرمایا سورجا تو اونی دیر تک غروب نہیں ہو سکتا جنی دیر تک میرا علی نماز ادا نہیں کر سکتا نظام قدرت کی ہے مسلمانہ سورج غروب ہوندا تے ہوندا جا رہا وے واپس نہیں آنا مسلمانہ میرے آقا دا مقام تے مقام اعلیٰ مقام ہے وہ چاہے اشارہ کرن تے سورج واپس اشارہ کرن تے چند دو ٹوٹے مسلمانہ میرے نبی دی عظمت تے اعلیٰ مسلمانہ پر وہ کیتا کی دے واسطے وے کیتا کی دے واسطے وے میرے آقا امام الانبیاء دی نظر دے اندر علی دا مقام ہے وے نظام قدرت ہے وے نظام کائنات ہے وے سورج غروب ہوندا تے ہوندا جا رہا وے لیکن میرے نبی دی نظر دے وچ علی دا مقام ہے وے فرمایا کائنات دا نظام جڑا وے میں اپنے علی واسطے تبدیل کر دواں گا نگر نگر گلی گلی قاری صاحب ایک تسی نعرہ لواؤ حوالہ جا کے بولیا کرو اچھی آواز نہ بولو یا رسول اللہ
اور مسلمان بھائیوں میرے آقا امام الانبیاء دے غلاموں، نظام کائناتی میرے نبی نے بدل کے رکھ دیتا مولا علی واسطے۔ سبحان اللہ۔ اور حدیث پاک دے اندر آندا میرے آقا امام الانبیاء نے فرمایا 70,000 فرشتہ جڑا مسلماناں سورج نو زنجیرہ پا کے کھچدا ہوندا وے گروپ کرن واسطے۔ کنے فرشتے؟ سارے بولو حضرہ 70,000 فرشتہ زنجیرہ پا کے سورج نو غروب کردا ہوندا مسلماناں۔ آ میرے آقا دا مقام ہی ویندا جا، میرے آقا نے ایک انگل دا اشارہ کیتا مسلماناں، 70,000 فرشتہ نال لٹکیا ہویا سورج نال اثر دے مقام تے آ گیا وے۔ 70,000 فرشتیاں دی طاقت ایک پاسے، سبحان اللہ سبحان اللہ۔ کوئی نہیں بولے سبحان اللہ۔ 70,000 فرشتیاں دی طاقت ایک پاسے مسلماناں تے میرے نبی دی انگل دے اشارے دی طاقت ایک پاسے۔ انگل دی طاقت نہیں، انگل دی طاقت نہیں، انگل دے اشارے دی، انگل دے اشارے دی طاقت ایک پاسے مسلماناں۔ جن نبیاں دے امام دے انگل دے اشارے دی اتنی طاقت ہے تے حضور دے پنجے دی طاقت دا کی عالم ہوئے گا؟ پورے ہاتھ دی طاقت دا کی عالم ہوئے گا؟ تے جے ہاتھ دی طاقت نہیں ہے تو پھر امام الانبیاء دی کنی طاقت ہوئے گی؟ آ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلاموں، علی جوان ہوئے مسلمانہ، میرے نبی نے بٹھایا سامنے، فرمایا علی 10 اکھا کیوں نے سا کھول دا؟ اے آقا جان میں آیا تے تھوڑے واسطے آ، میں وعدہ کر کے آیا سا اکھا کھولنی تانے جے سرکار دا چہرہ سامنے آوے گا۔ فرمایا علی اس واسطے نہیں کھولیاں، عرض کیتی ہاں آقا جانے اس واسطے نہیں کھولیاں، میرے آقا امام الانبیاء نے مسلمانہ علی دا ہاتھ پھڑے آوے، سبحان اللہ۔ ہاتھ پھڑ کے علی دا انجا ہوا اندر لہرایا، ہوا چے بلند کیتا، فرمایا علی اس واسطے اکھا نہیں سن کھولیاں کہ پہلے سرکار نو ویکھنا ہے۔ ہاں آقا جان، فرمایا پھر کائنات والے ہو گواہ ہو جاؤ، میرے علی دے اکھا اس واسطے نہ کھولیاں کہ سرکار دا چہرہ سامنے آوے گا تے میں اعلان کرنا میرے علی دے چہرے نو ویکھنا بھی عبادت ہے۔ میرے علی دے چہرے نو ویکھنا بھی عبادت ہے مسلمانہ۔ بابے فرید کو ترجمہ نہ کرا لئیے، سبحان اللہ۔ علی اکھا کیوں نہیں سن کھولیاں؟ سبحان اللہ۔ بابے فرید نے ترجمہ کر دیتا، آکھیاں اس واسطے اکھا نہیں سن کھولیا مسلمانہ۔ کی فرمایا حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے کی فرمایا اچیاں لمیاں لال کھجوراں تے پتر جنا دے سا آوے تے سنجم سنجیاں گلیاں دی سن تے ویڑا کھاون۔ اے علی اکھاں کیوں نہیں سن کھولیا؟ عرض کیتا آقا جان سنجم سنجیاں گلیاں دی سن تے ویڑا کھاون آوے جس دم نال سانج اساں دی تے او نظری نام، جس دم نال سانج اساں دی تے او نظری نام
بآواز بلند ذرا محبت نال بولو مسلمانوں، جس دم نال سانجھی اساندی تے او نظری نام غلام فریدا اوتھے کی وسینا، غلام فریدا اوتھے کی وسینا، جتھے یار نظر نہ، جتھے یار نظر نہ آوے، اے آقا جان میں اکھاں کھول دا کس طرح، جے تسی سامنے آؤندے تے تائیں اکھاں کھول دا۔ آ مسلمانہ علی دی محبت امام الانبیاء دے نال، مسلمانہ علی دی ولادت کعبے چ ہوئی ہے۔ میرے نبی دا فرمان مسلمانہ فرمایا جڑا بندہ کعبے اندر آوے پہلی نگاہ کعبے تے پہ جاوے، جڑی دعا کرے میں او قبول کر لینا۔ مسلمانہ علی کعبے دے وچ پیدا ہو رہا وے لیکن کعبے نو بھی ویندا نہیں پیا، کعبے نو بھی نہیں ویندا پیا۔ مسلمانہ آکھیا سنجم سنجیاں گھلیاں دی سن تے ویڑا کھاون آوے، جس دم نال سانجھ اسان او نظری نام۔ اے آقا جان کعبے دیا دیواراں تے ہے سن، پر کعبے نو کس طرح ویندا جے کعبے والے نو پہلے نہ ویکھ لواں دے، پہلے کعبے والے نو ویکھنا وے۔ او مسلمانوں اے بلال جے تینو جنت دی حوراں دی سردار مل جاوے، نہیں آقا جان میں جنت دی حوراں دی سردار واسطے مارا نہیں کھا دیا، میں تے اس واسطے کھا دیا نے آقا جان تیرے قدمہ وچ مینوں جگہ مل جاوے۔ سنجم سنجیاں گلیاں دی سن تے ویڑا کھاون، اے اویس کتھوں وکدا وکدا آیا میں کرن دے اندر، اے آقا جان میں تے اس واسطے مسلمانہ سلمان فارسی میرے آقا امام الانبیاء دا غلام وکدا وکدا مدینہ پاک اندر آیا وے، آکھیا اس اپنا کتے تے ڈیرے لا لیندو، آندا نانا میں کس طرح ڈیرے لاندا، راہ وچ مدینے والا تے نظر ہی کوئی نہیں آیا، کتھے ڈیرے لاندا جتھے امام الانبیاء موجود نہیں ہوتے۔ سنجم سنجیاں گھلیاں دی سن تے ویڑا کھاون آوے، جس دم نال سانجھ اساندی تے او نظری نام، او نظرینہ آوے، غلام فریدا اوتھے کی وسینا، جتھے یار نظر نہ۔ فرمایا علی اس واسطے اکھاں نہیں سن کھولیاں، ہاں آقا جانے اس واسطے نہیں سن کھولیاں، فرمایا آج تو بعد میں اعلان کرنا وا علی دے چہرے نو ویکھنا بھی عبادت ہے۔ آ مسلمانہ ٹائم ہو چکیا ہے مولا علی دی ولادت اور پھر اس تو وڈا صحابی کائنات وچ نہیں، جڑا پیدا ہوئے تے ویکھے ہی سرکار نو، ویکھے ہی سرکار نو، اور پھر مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ صحابی رسول بھی نے تے آل رسول بھی نے، پھر جنہوں میرے نبی نے آکھیا میرا ویر علی ہے، پھر جنہوں میرے نبی آکھیا جدا میں مولا ہے دا علی مولا ہے۔ تو عزیزان گرامی حضرت مولا شیر خدا رضی اللہ تعالی عنہ صحابہ دے مشیر سنیاں دے پیر، دعا اللہ کریم
حضرت مولا علی دا غلام بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. اللہ نہ دے نقش قدم تے چل کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. آمین. وما علیہ الا البلاغ المبین. سنتا ادا فرما لو.